السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادی له۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور۔ وقال الله سبحانه وتعالى إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ معزز سامعین کرام، محترم بھائیوں، بزرگوں، دوستوں، معززات ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالیٰ دا بے حد شکر ہے کہ جس پروردگار نے سانو مسلمان بنایا، اسلام جیسا عظیم مذہب عطا فرمایا، سارے نبیاں دے سردار، سارے نبیاں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسے ہادی، رہبر اور رہنما عطا فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے دنیا دے اندر مختلف انبیاء کرام نو مبعوث فرمایا۔ ہر نبی تے رب العالمین نے وحی دا سلسلہ جاری فرمایا۔ کچھ انبیاء کرام نو رب العالمین نے کچھ آسمان تو کتاباں بھی نازل فرمائیاں جو انہاں نبیاں نو عطا فرمائیاں۔ جناب داؤد علیہ السلام تے زبور نازل کیتی، موسیٰ علیہ السلام تے تورات دا نزول فرمایا، عیسیٰ علیہ السلام دی باری آئی اور انہاں نو انجیل رب العالمین نے عطا فرمائی۔ نبی صلی اللہ علیہ وسلم تو پہلے جتنیاں بھی کتاباں آئیاں، ہر کتاب دے اندر اس کتاب نو منن والیاں نے خود اپنی مرضی دے نال اس دے اندر تبدیلی کر دیتی، جس چیز نو چاہیا اس دے اندر شامل کر دیتا، جس نو چاہا اس نو کٹ دیتا، اپنی خواہش اور اپنی تمنا دے مطابق اس دے اندر تبدیلیاں کر دیتی ہیں۔ رب العالمین نے سب تو آخر تک جس کتاب نو اتاریا وہ قرآن مجید ہے، لیکن رب العالمین نے اس کتاب نو اتارن دے نال اس دی حفاظت دا ذمہ بھی پروردگار نے خود اٹھایا۔
انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ رب العالمین نے فرمایا کہ اس کتاب نو میں صرف نازل نہیں کیتا بلکہ میں اس نو نازل کرن دے نال اس دی حفاظت دا ذمہ بھی میں خود اٹھایا ہے۔ میں خود پروردگار اس کتاب دا محافظ بھی ہاں۔ اور کیسی حفاظت؟ کچھ 1-2 سال یا 4 سال دے واسطے نہیں، اج قرآن مجید دے نزول نو صدیاں بیت گئی ہیں، 1400 سال نالو زائد عرصہ اس قرآن دے نزول نو ہو چکے ہیں، لیکن اج تک اس قرآن دے اندر کوئی زبر زیر دی بھی کمی پیشی نہیں کر سکے ہیں، اور نہ ہی قیامت تک کر سکے گا۔ لا یأتیہ الباطل من بین یدیہ ولا من خلفی تنزیل من حکیم حمید۔ رب العالمین فرما دینے کی ایسی کتاب ہے، ایسی محفوظ کتاب ہے کہ جس کے اندر باطل نو داخل ہون دی گنجائش ہی نہیں، باطل اس کتاب دے اندر داخل ہو ہی نہیں سکتا۔ محترم بھائیو، رب العالمین دی حفاظت دا ہی ایک انداز ہے کہ اج چھوٹا جہا بچہ جس نو رب العالمین نے دیکھن دے واسطے بینائی بھی نہیں دیتی، دیکھ نہیں سکتا، لیکن مسلح تے کھڑا کر دیو تے پورا قرآن مجید زبانی سنا جائے گا۔ یہ بھی رب العالمین دی کی حفاظت دا انتظام ہے کہ انسان اوہی مسلمانہ دے دشمن غیر مسلم او یہودی اور عیسائی جنہاں نے اپنیاں کتاباں دے اندر تحریف کیتی، مسلمانہ دے کولو انتقام لین دے واسطے کہ انہاں دی کتاب دے اندر بھی تحریف نو ثابت کیتا جائے، انہاں نے قرآن مجید نو جلایا بھی، قرآن مجید دے نسخیاں نو ختم کرن دی کوشش بھی کیتی، مختلف انداز اپنائے، قرآن مجید دیاں صورتاں جیسیاں صورتاں بنان دا بھی انداز اختیار کیتا، لیکن آج تک اس قرآن دی حفاظت دے اندر کوئی ذرہ برابر بھی کمی پیشی نہیں آئی۔ محترم بھائیو، کیوں؟ اس واسطے کہ رب العالمین نے اپنے پیغمبر نو جو معجزہ عطا فرمایا، بہت سارے معجزات عطا فرمائے، ایک معجزہ نہیں، بے شمار معجزے کائنات دے امام دی زندگی دے اندر، لیکن سب نالو عظیم معجزہ جو رب العالمین نے پیارے پیغمبر نو عطا فرمایا وہ قرآن مجید دی شکل دے اندر۔ عرب جو اپنے آپ نو اپنی فصاحت و بلاغت، اپنی زبان دانی، اپنے الفاظ اور اپنے فصاحت دے اوپر ناز کرنے والے، خود اپنے آپ نو عرب اور اپنے مقابلے دے اندر پوری دنیا نو عجم کہنے والے کہ بولن دا ڈھنگ تے صرف سانو ہی ہے، ساڑے مقابلے دے اندر باقی ساری دنیا گونگی ہے۔ عجم دا معنی ہے گونگا، ساری دنیا نو گونگے کہنے والے، اپنی فصاحت تے اتنا ناز ہے، کوئی بھی شاعر کوئی اپنا کلام لکھ دے ہے، کوئی ادیب کوئی اپنی نظم یا اپنی نثر دے اندر کوئی عبارت لکھ دے ہے جس دے اوپر اس نو ناز ہے، بیت اللہ دے اندر جا کے لٹکا دیندہ ہے اور نال چیلنج کر دے ہے، اس جیسا کلام کوئی بنا کے دکھائے، یہ میری فصاحت ہے، میری بلاغت ہے۔ رب العالمین نے قرآن مجید دے ذریعے عرباں نو حیران کر دیتا ہے۔ قرآن مجید دی وہ سورت جو قرآن مجید دی سب نلو چھوٹی سورت، سورۃ الکوثر، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر، 3 آیتاں دے مشتمل آیت، 3 آیتاں دے اوپر مشتمل چھوٹی جی سورت۔ سیدنا علی المرتضیٰ نے اس سورت نو لکھیا اور جا کے بیت اللہ دے اندر لٹکا دیتا ہے۔ آن والے آندے نے اور آ کے پڑھ دے نے کہ سانو اپنی فصاحت دے اوپر بڑا ناز ہے۔ قرآن مجید دیاں 3 آیتاں پڑھیاں، 1 دفعہ پڑھیاں، 2 دفعہ پڑھیاں، 3 دفعہ پڑھیاں، بار بار پڑھ رہے نے، اور آخر زبان دے اندرو اے اقرار کرنے مجبور ہوئے، واللہ ما ھذا قول البشر، اللہ دی قسم ہے کسی انسان دا کلام نہیں ہو سکتا۔ یہ تے سمندراں دیاں گہرائیاں دے اندرو نکلنے والے الفاظ اور اوجے سریا دیاں بلندیاں تک پہنچن والے الفاظ، اس قدر عمدہ کلام کسی انسان دا نہیں ہو سکتا کہ 3 کلمیاں دے 3 آیتاں دے اندر پورے زمانے نو سمیٹ کے رکھ دیتا ہے۔ انسان دی زندگی دے اندر 3 ہی زمانے نے، ماضی ہے جو گزر گیا، حال ہے جو گزر رہا ہے، اور مستقبل جو آن والا زمانہ۔
پروردگار نے 3 آیتاں دے اندر تینوں زمانے بیان کر دیتے. انا اعطیناک الکوثر کہ اے پیغمبر اسی تہانوں کوثر عطا فرما دیتا ہے, حوض کوثر عطا کر دیتا ہے. رب العالمین ایک آیت دے اندر ماضی اور وہ بھی مکمل جملہ, مکمل معنی, مکمل مفہوم, ایک نعمت کا تذکرہ مکمل ہو گیا. اگلی آیت دے اندر حال دا ذکر, فصلی لربک وانحر, اے میرے پیغمبر نماز بھی پڑھ, اپنے رب دے واسطے قربانی بھی کر. حال دا ذکر پہلے ماضی پھر امر دی شکر دے اندر اور مستقبل دا تذکرہ. ان شانئک هو الابتر, اے پیغمبر مستقبل دی اندر تیرا دشمن ہی ناکام ہوئے گا, تیرا دشمن ہی نامراد ہوئے گا, کامیابی اور کامرانی تو ہڈا ہی مقدر بنے گی. غرض میرے بھائیو, قرآن مجید رب العالمین دا وہ معجزہ ہے کہ جس دا چیلنج رب العالمین نے سارے انساناں نو دیتا ہے. دنیا کفر نو اس بات دا چیلنج دیتا ہے کہ خود بھی آ جاؤ, اپنے خداواں نو بھی لے آؤ, انسان بھی آ جان, جن بھی آ جان, اس قرآن جیسی کتاب بنا کے دکھاؤ. اگر مکمل کتاب نہیں بنا سکتے, اچھا 10 سورتاں بنا کے دکھا دیو. 10 سورتاں بھی نہیں بنا سکتے, اچھا ایک سورت ہی لے آؤ. اگر ایک سورت بھی بنا نہیں سکتے تو 10 آیتاں ہی بنا کے دکھا دیو. لیکن نال ہی رب العالمین نے فرما دیتا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا, نہ ایک کر سکے جے اور نہ قیامت تک ایسا کر ہی سکو گے. محترم بھائیو, قرآن مجید رب العالمین دی وہ کتاب ہے کہ جس کتاب دے نزول تو بعد او عرب معاشرہ, جس معاشرے دے اندر ہر قسم دی برائی موجود سی, ہر قسم دی بے حیائی, ہر قسم دا گناہ اور جرم انہاں لوگاں دے اندر موجود سی. رب العالمین فرماندے نے کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور, اے پیغمبر اسی یہ کتاب اتاری ہے کس واسطے, تاکہ بھٹکی ہوئی انسانیت نو, اندھیریاں دے اندر ڈوبے ہوئے لوگاں نو روشنی دی طرف لے کے آؤ, اجالے دی طرف لے کے آؤ. شیطان دے نال تعلق جوڑن والیاں نو اپنے رحمان دے غلام بناؤ, اپنے رحمان دے در تے لے کے آؤ. اور پیارے بھائیو, او عرب معاشرے دے لوگ, او بدو کس قدر گھٹیا سوچ ہے. رب العالمین دی ذات تو علاوہ کتنے خدا بنائے ہوئے نے. رستے دے اندر جا رہے نے, ایک پتھر ملیا, انہوں اپنے ہاتھ دے نال اٹھایا, صاف کیتا, سامنے رکھیا اور سجدہ کرنا شروع کر دیتا. پتھر نو اٹھایا, اپنی تھیلے دے اندر ڈالیا, چل رہے نے خدا نو نال لے کے. اگے گئے, اس نالو خوبصورت پتھر ملیا, پہلا سٹ دیتا اور انہوں اٹھا کے انہوں خدا سمجھ بیٹھے. اس قدر شرک دے اندر ڈوبے ہوئے. اولاد دین والا علیحدہ ہے, ڈوبیاں بیڑیاں تارن والا علیحدہ ہے, پریشانی اور بیماری تو نجات دلان والا علیحدہ ہے, بارش نازل کرن والا الگ خدا بنایا ہے. 360 بنا کے بیت اللہ دے اندر سجائے ہوئے نے. لیکن جس وقت قرآن آیا, وہی لوگ جو رب دے در نو چھوڑ چکے سی اور ہر ایک نو اپنا خدا سمجھ بیٹھے سی, اپنے ہتھاں دے نال بت تراش کے خدا سمجھنے والے, وہی انہاں بتاں نو توڑن والے بن گئے. اور انسانیت نو یہ پیغام دیتا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ ابو الحیاج اسدی نو فرمان دینے کہ اے ابو الحیاج, کیا میں تینوں او مشن دے کے روانہ نہ کراں جو اللہ دے پیغمبر نے مینوں دے کے بھیجیا سی. تے ابو الحیاج فرمان دینے اے امیر المؤمنین ضرور بھیجو. فرمایا اللہ تدع تمثالا الا تمست ولا قبرا مشرفا الا سویت, چلے جاؤ جو بھی بت نظر آئے کاٹ دیو اس دی گردن, گرا دیو, اور جو بھی اچھی قبر نظر آئے جس جگہ تے شرک دا شائبہ ہو سکتا ہے, ممکن ہے لوگ اس قبر دے سامنے جھکنا شروع کر دیں. وَأَلَّا قَبْرًا إِلَّا سَوَّيْتَ قَبْرًا مُشْرِفًا إِلَّا سَوَّيْتَ, جو اچھی قبر دیکھو اس نو برابر کر دیو. اور رستم دے دربار دے اندر کھڑے ہو کے سیدنا ربی رضی اللہ تعالیٰ نے پیغام دین دینے
لنخرج العباد من عبادت العباد الى عبادت رب العباد کہ اسی تے بھٹکے ہوئے سی شرک دی ضلالت دے اندر ڈوبے ہوئے سی رب العالمین نے سانو قرآن عطا فرمایا جو نبی عطا فرمایا اس نے ساری زندگی دا مقصد بنا دیتا کہ انسانیت دی پوجا دے اندروں نکال کے رب دے سامنے جھکان والے بن جائیے ساری زندگی دا مقصد ہی ہے محترم بھائیو ایک قرآن مجید آن تو پہلے لوگ دنیا دے اتنے حریص اتنے لالچی ہر کمزور دا حق دبا جانے والے مکے دے اندر آن والے تاجراں نو لٹ لینے والے قافلیاں دے قافلے لٹنے والے ہر غریب تے ظلم و ستم کرنے والے لیکن جس وقت اللہ نے ایک قرآن دی دولت عطا فرمائی وہی لوگ جو دنیا دے حریص اور لالچی سی وہ دنیا تو دامن چھڑانے والے بن گئے دنیا تو اپنا کنارہ اور پلو چھڑانے والے بن گئے سیدنا طلحہ رضی اللہ تعالی عنہ باغ دے اندر نماز پڑھی ہے نماز فارغ ہوئے نماز دے دوران تھوڑا جا خیال آ گیا توجہ باغ دی طرف چلی گئی سلام پھیر کے فارغ ہوئے فرماندے نے سیدنا طلحہ رضی اللہ تعالی عنہ کہ اے باغ اللہ دے واسطے میں وقف کر دیتا ہے صدقہ کر دیتا ہے کیوں اس باغ نے میری توجہ اللہ رب العزت دی یاد تو ہٹائی ہے دنیا تو اس قدر کنارہ کشی اختیار کرنے والے سیدنا سعید بن عامر رضی اللہ تعالی عنہ پریشان گھر دے اندر آئے بیوی کہندی ہے پریشان کیوں ہو گھبرائے کیوں ہوئے فرمان دینے کہ دنیا گھر دے اندر آ گئی ہے دنیا دی دولت آ گئی ہے دنیا سارے فتنے لے کے آ گئی ہے بیوی کہندی ہے گھبران دی ضرورت نہیں اس دنیا تو جان چھوڑاؤ فوراً وہ سارے درم و دینار پکڑے اور اللہ رب العزت رستے دے اندر خرچ کر دیتے یہ دنیا دی حقیقت اور دنیا دی حیثیت کس چیز نے سمجھائی اللہ دے کلام قرآن مجید نے محترم بھائیو بے شمار ایسیاں مثالاں کہ اللہ رب العزت دی اس کلام دے آن تو پہلے وہ لوگ زنا کاری دے اندر مبتلا بے حیائی دے اندر مبتلا ہر عورت نے کئی عورتاں نے گھراں دے اندر جھنڈے گاڑے ہوئے نے بے حیائی دا اڈا بنایا ہوا ہے ایک عورت دا 10 مرداں دے نال نکاح ہے لیکن جس وقت اللہ دا کلام آیا وہی عورتاں اسلام قبول کرن تو بعد اور وہی مرد اسلام قبول کرن تو بعد اللہ رب العزت نے ایسا حیا عطا فرمایا ایسے پاک دامن بنے کہ دنیا نے اس بات نو نوٹ کیتا تاریخ نے اس بات نو نقل کیتا رات دے ٹائم آرڈر آندا ہے کہ مسلمان عورتوں پردہ کر کے نکلنا ہے مدینے دے اندر رات نو چراغ روشن ہو رہے نے گھراں دے اندر روشنی ہو رہی ہے پتہ چلیا کہ مسلمان عورتاں رات نو ہی چادراں بنا لیاں نے کہ صبح پردہ کر کے گھر تو باہر آنا ہے اے حیا اے عزت کس چیز نے عطا فرمائی اللہ دے کلام قرآن مجید نے محترم بھائیو اے قرآن مجید اللہ رب العزت دی دولت ہے جس انسان نے بھی اس نے سینے دے نال لگایا خیرکم من تعلم القرآن وعلم کائنات دے امام فرماندے نے تہاڈے اندروں بہترین او انسان ہے میں کسے نو بہتر کواں تسی بہتر کہو محلے والے افضل اور بہتر کہن شہر والے افضل کہن اس دی افضلیت تے شک ہو سکتا ہے اس دے بہتر پن تے شک کیتا جا سکتا ہے لیکن جس انسان نو او نبی کے جس دی زبان دے اندروں سوائے اللہ دی وحی تو کچھ نکلدا نہیں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى فرمایا خیرکم لوگو تہاڈے اندروں بہترین او انسان ہے اور ایک روایت دے اندر لفظ نے ان افضلکم تہاڈے اندروں سب نالو افضل او انسان ہے کہ جس انسان نے قرآن مجید نو سکھیا اور دوسرے نو سکھایا سکھن والا اور سکھان والا دنیا دے اندر بہتر بھی نے اور افضل بھی نے امام ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ اے حدیث سنی کوفے دی مسجد دے اندر بیٹھ کے قرآن پڑھان دے واسطے 1 سال 2 سال 3 سال 40 سال دا عرصہ بیت گیا ابو عبد الرحمن السلمی بہت بڑے عالم بھی نے
मुहद्दिस भी ने, फकीह भी ने, कारी भी ने, लेकिन फरमांदे ने कि इस एक हदीस ने मैनू 40 साल कुरान पढ़ान ते वास्ते बिठा दिता है। खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमा, बेहतरीन है वो इंसान जो कुरान मजीद नू पढ़ने वाला, पढ़ाने वाला, सीखन वाला, सिखान वाला। अल्लाह सुबहानहू व तआला साड़ियां औलादा नू भी इस मिशन ते लगा दे। माशाअल्लाह साढ़े मुअज़्ज़ज़ मेहमान तशरीफ ले आ चुके ने। असल खिताब ते शेखैन दा होएगा, मैं ते तमहीद दे अंदर ही चंद गल्लां करनियां ने। अल्लाह रब्बुल इज़्ज़त साढ़े शयूख दियां जिंदगियां दे अंदर अल्लाह बरकत फरमाए। मोहतरम भाइयों, कुरान मजीद रब्बुल आलमीन दा ओ इनाम है जिस इंसान नू नसीब हो जाए, जिस इंसान नू ये दौलत मिल जाए, वो दुनिया दे अंदर भी अल्लाह उसनू इज्जत देंदा है, दुनिया दे अंदर भी लोग उस दे मुकाम ते रशक करते ने। सैयदना उमर फारूक रदी अल्लाह तआला अन मक्के दा गवर्नर नाफे रहमहुल्लाह नु मुकर्रर कीता। सैयदना उमर फारूक रदी अल्लाह तआला अनु जा रहे ने, देखिया कि नाफे आ रहे ने, रस्ते दे अंदर मुलाकात हो गई। पुछदे ने कि मक्के दा गवर्नर किसनू अपनी मौजूदगी खुद आ रहे जे, अपने पीछे किसनू ये ओहदा सौंप के आ रहे जे। तो जवाब मिलता है कि इब्ने अब्जा। उमर फारूक रजी अल्लाह तआला नु पुछदे ने कि इब्ने अब्जा कौन है? जवाब देंदे ने मौलम मिन मवालीन, वो तो एक साडे गुलामां दे अंदरों आज़ाद करदा गुलाम है। तो सैयदना फारूक आज़म फरमांदे ने मक्का दी गवर्नरी इतना बड़ा ओहदा और एक गुलाम नू दे के आ रहे जे। तो सैयदना नाफे फरमांदे ने कि इन्नहु आलिमुम बिल फराइज व कारिउन लिकिताबिल्लाह, कि वो फराइज दे आलिम भी ने, इल्मे विरासत दे माहिर ने, और नाल अल्लाह दे कुरान दे कारी भी ने। ते सैयदना फारूक आज़म रदी अल्लाह तआला अन्हु ने जिस वक़्त ये लफ्ज़ सुने, अखां दे अंदरों आंसू आ गए। नाल कायनात दे इमाम दा फरमान सुनाया, इन्नल्लाह यरफ़उ बिहाज़ल किताबि अक़वामन व यदउ बिही आखरीन, कि अल्लाह दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी कि लोगों ये कुरान अल्लाह दी वो किताब है कि जिस किताब दे जरिए अल्लाह बहुत सारियां नू इज्जतां अता फरमांदे ने, और इस किताब नू छोड़न दी वजह तो कई लोगां नू जिल्लत और पस्ती दे अंदर गिरा देंदे ने। अल्लाह ने इब्ने अब्जा नू मक्के दी गवर्नरी अता फरमाई है ते किस वजह तू क़ारिउन लिकिताबिल्लाह, कि अल्लाह दी किताब दी ओ कारी ने। अल्लाह रब्बुल इज्जत सानू भी कारी बनाए, हाफिज बनाए, साड़ियां औलादा नू हाफिज बनाए, दीन दे दाई मुबल्लिग और सिपाही बनाए। दुनिया दे अंदर वो शख्स जो रंग दा काला होए, टंग तो लंगड़ा होए, और नक बड़ी चपटी मोटी होए, और गुलामी दी जिंदगी गुजारन वाला होए, कौन उसदे नाल मुहब्बत करेगा? कौन उसका एहतराम करेगा? कौन उसके नाल ताल्लुक जोड़ेगा? लेकिन एक ऐसा शख्स जो लंगड़ा भी है और काला भी है, नक भी मोटी है और गुलामी दी जिंदगी गुजारी है, लेकिन इस दे नाल नाल अल्लाह दे दीन नू सीखिया है, कुरान मजीद दा इल्म सीखिया है, प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरामीन दे नाल अपनी जिंदगी दा एक नाता जोड़िया है। 20 साल तक इब्ने जुरैज फरमांदे ने कि अता बिन अबी रबाह दा बिस्तर बैतुल्लाह दे अंदर रहा। 20 साल तक इस दीन नू सीखिया। एक वक्त आया कि रब्बुल आलमीन ने बैतुल्लाह दा और मक्के दा मुफ्ती बना दिता। बैतुल्लाह दे अंदर बैठे ने, लोगां नू मसले दस रहे ने, फतवा दे रहे ने। हाथ में वक्त आया, बादशाह वक्त आया, अमीरुल मुमिनीन आया, मुसलमाना दा खलीफा आया, अपने बेटे भी नाल ने, मसले दी जरूरत है। मस्जिद दे अंदर बैतुल्लाह दे अंदर पहुंचे, अता बिन अबी रबाह बैठे ने, लोगां दे मसाइल सुन रहे ने, जवाब दे रहे ने। सुलेमान बिन अब्दुल मलिक अगे आ रहे ने, लोग रास्ता दे रहे ने कि खलीफा वक्त है, हाकिम वक्त है, एहतराम है, कदर है, मुकाम है। इस आलमे रब्बानी दी नजर गई। इस आलमे रब्बानी ने देखिया कि लोग रास्ता दे रहे ने, ये लोगों दियां गर्दना फलांग के अगे आन दी कोशिश कर रहे ने। फौरन आवाज दी, या अमीर अल मुमिनीन
खुज़ मकानक वला ततक़द्दम अन्नास फ़इन्न अन्नास क़द सबक़ूक, कि अमीरुल मोमिनीन बैठ जाओ अपनी जगह ते, लोग पहले आए ने, पहले इन्हां दे मसाइल हल होणगे, पहले इन्हां दे सवालां दे जवाब दिते जाणगे, अपनी बारी ते अगे आना और अपना मसला पेश करना। बैठ गए, बारी आई, मसला पूछया, वापस जा रहे ने और नाल ही अपने बेटियां नूं कहंदे ने वल्लाही मा ज़ुलिलतु फी हयाती, अल्लाह दी कसम जिंदगी दे अंदर इतनी जिल्लत बर्दाश्त मैनू कदी भी नहीं करनी पई जितनी अज इस काले गुलाम दे सामने बर्दाश्त करनी पई है। लेकिन मेरे बेटो, इस वजह तू कि मैं उस दे इलम दा मोहताज सी। ऐ मेरे बच्चों, अगर दुनिया दे अंदर इज्जत चाहते हो फिर अल्लाह दे कुरान दा इलम सीखो। अल्लाह रब्बुल इज्जत दुनिया दे अंदर भी मुकाम देगा और उखरवी मुकाम भी नसीब होएगा। असल इज्जत इस इलम दे अंदर है, असल दौलत ये कुरान दी दौलत है। जिस इंसान को अल्लाह नसीब कर दे, आज कितने मुसलमान डिग्रियां उठा के, बड़ियां बड़ियां डिग्रियां लेके फिर रोड ब्लॉक होए हुए ने, ट्रैफिक जाम है, अवाम परेशान है। सवाल हुंदा है की होया है जी, एजुकेटर भर्ती होने वाले ने एहतिजाज किया है कि सही मेरिट पे इम्तिहान नहीं होया, इतनी बड़ी बड़ियां डिग्रियां ने लेकिन रोजी दे वास्ते रोड ब्लॉक कीते ने। क्या कदी देखा है किसी हाफिज़े कुरान ने सनद पकड़ी होए और लोगों के सामने एहतिजाज कर रहा है कि मैनू मुलाजमत नहीं मिल रही, मेरी मुलाजमत का इंतजाम किया जाए। रब दा निज़ाम है। मुसलमान, तू राज़िक नू भुल गया, रिज़क दी तलाश दे अंदर उस रब दे कुरान नू छोड़ दिता इस रोजी दी खातिर। हालांकि अगर तू इस कुरान दे नाल ताल्लुक जोड़दा, इस कुरान नू अपने सीने दे नाल लगांदा, दुनिया तेरे सामने पीछे पीछे दौड़ दी, दुनिया हाथ जोड़ के तेरा पीछा कर दी। खलीफा वक्त हिशाम बिन अब्दुल मलिक बैतुल्ला दे अंदर आए तवाफ दे वास्ते। हिशाम बिन अब्दुल मलिक अपने दौर दा जबरदस्त हुक्मरान बैतुल्ला दा तवाफ कर रहे हैं। तवाफ दे दौरान एक अल्लाह दे बंदे ते नजर पई कि अल्लाह दा बंदा बैठा है, कुरान मजीद दी तिलावत कर रहे है। कुरान मजीद दी तिलावत कर रहे ने इमाम सालिम रहमहुल्लाह। हिशाम बिन अब्दुल मलिक करीब आए, आके खड़े हो गए, कहंदे ने या सालिम, कुरान मजीद दे अंदर मगन ने, कुरान मजीद दे अंदर मस्त ने। अल्लाह दे कुरान दी लज्जत जिसनु नसीब हो जाए, दुनिया तो गाफिल, कोई परवाह नहीं दुनिया दी। आज मुसलमान कुरान मजीद पढ़न नू दिल ही नहीं करता, पढ़े एक सफ़ा पढ़ ले तो थक जाता है, दिल भर जाता है। प्यारे भाइयों, उस सलफ सालिहीन सारा सारा दिन कुरान पढ़ने वाले, उस कुरान दे अंदर उन लोगों को लज्जत नसीब हुई कि कुरान मजीद तो इलावा कोई काम चंगा लगता ही नहीं। इस आदत नसीब हुई उन लोगों को। बड़ी हैरानगी हुंदी सी जदों इवें दे वाक़ियात पढ़ते सी ना कि वो सारा दिन कुरान किवें पढ़ लेंदे सन, सारी सारी रात कुरान किस तरह पढ़ लेंदे सी। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सूरा बकरा शुरू की है, 100 आयतां पढ़ियां ने। अब्दुल्ला बिन मसूद फरमांदे ने, मैं सोचिया 100 आयतां ते रुकू ते चले जाएंगे, आप अगे गुजर गए। मैं सोचिया कि चलो 200 आयतां ते रुकू कर देंगे, अल्लाह दे पैगंबर 200 आयत तो भी गुजर गए। दिल दे अंदर ख्याल आया कि सूरा बकरा खत्म करके रुकू कर देंगे, लेकिन अल्लाह दे पैगंबर ने सूरा निसा शुरू कर दी थी, सूरा निसा खत्म की थी, सूरा आल इमरान शुरू कर दी थी, वो भी खत्म कर गए। एक रकत दे अंदर 5 साढ़े 5 सिपारे एक रकत दे अंदर कायनात दे इमाम पढ़ गए। अज साढ़े मौलवी साहब 2 रुकू वावा पढ़ दें नमाज दे अंदर ते सानू परेशानी लग जाती है, थक जाने हैं, उकताहट। क्यों? कुरान मजीद दे नाल साडा ताल्लुक बनिया ही नहीं, कुरान मजीद दे नाल असी ताल्लुक जोड़िया ही नहीं। सैयदना इब्ने मसूद फरमाया करदे सी, ऐ इंसान, अगर तू देखना चाहना है कि तेरी रब दे नाल किन्नी को मुहब्बत है, तू ये देख कि तेरा कुरान दे नाल किन्ना ताल्लुक है। क्यों? इस वास्ते कि जिंदे नाल मुहब्बत होए उनदे नाल गल्लां करदियां बंदा थकदा ही नहीं। ते अगर वाकई रब दे नाल मुहब्बत है तो रब दा कुरान पढ़ने ते थकना नहीं चाहिए, लेकिन सानू तौफीक नहीं। लेकिन अज जदों देखिया है ना कि वो लोग क्यों इन्ने मगन सी कुरान दे अंदर, ते समझ आ गई है कि मौजूदा दौर दे अंदर फेसबुक खुली हुई है,
واٹس اپ چل رہا ہے, رات بیٹھ گیا بستر دے اندر, ساری رات گزر گئی اور پتہ ہی نہیں چلیا, نہ وقت دا پتہ نہ نیند دی پرواہ, اور بسا اوقات کھانا پینا بھی بھول جاندہ ہے, اتنا مگن اور مست. کیوں کہ اے دلی محبت ہے, اے دلی لگاؤ ہے, اے دلی تعلق ہے. اگر یہی تعلق اللہ دے کلام دے نال جنہ دا جڑ گیا, وہ دنیا تو غافل بیٹھے نے قرآن پڑھ رہے نے اور اکھاں دے اندروں آنسو. سیدنا سالم آنسو دیاں جھڑیاں لگیاں نے. ہشام بن عبد الملک آئے, آواز دے رہے نے, ایک دفعہ دو دفعہ نظر اٹھائی, ہشام سامنے کھڑا ہے, خلیفہ وقت ہے, حاکم وقت ہے, وقت دا حکمران ہے. فرمان دینے یا سالم سل, منگو جو چاندے ہو منگو, منگ لو جو منگنا ہے. خلیفہ وقت سامنے کھڑا ہے, جو چاندے جے منگ لو. اللہ اکبر. جس دا رب دے نال تعلق ہے اس نو دنیا دی پھر کوئی غرض نہیں ہوندی. فرمان دینے انی لاستحی من اللہ ان اسأل فی بیتہ غیرہ, کہ ہشام مینو شرم آندی ہے کہ رب دے گھر دے اندر بیٹھ کے کسے غیر دے کولو منگا, اللہ دے گھر چ بیٹھ کے تیرے کولو سوال کراں, حیا آندی ہے. آخ میں وقت سی, نال باڈی گارڈ اور عملہ بھی موجود سی. اس چیز دے اندر اپنی حد تک محسوس کی تھی کہ میں ایک شخص نو کیا ہے کچھ مانگ لے, اس نے منگیا ہی نہیں. بیت اللہ تو باہر نکلے, انتظار چ کھڑے ہو گئے. اللہ اکبر. عالم ربانی, قاری قرآن, اللہ دا قرآن پڑھنے والا مسجد دے اندر بیٹھا قرآن پڑھ رہے ہیں, اور خلیفہ وقت باہر نکل کے انتظار کر رہے ہیں کہ کدوں یہ بندہ اللہ دے گھر چوں باہر نکلے, میں پھر کماں کہ چلو ہن مانگ لو جو منگنا ہے. بیٹھے رہے, قرآن پڑھتے رہے, خلیفہ وقت منتظر ہے. اللہ اکبر. نکلے بیت اللہ تو باہر, پھر سامنے آ گیا اور آ کے کہندا ہے الان خرجت من بیت اللہ, سالم ہن اللہ دے گھر چوں نکل آئے ہو, ہونی منگ لو جو منگنا ہے. سالم رحمہ اللہ بڑا زبردست جواب دیندے نے. فرمان دے نے من حوائج الدنیا ام من حوائج الآخرہ, کہ ہشام ذرا اے دسو کہ دنیا دی کوئی شے منگا, دنیا دی کوئی چیز منگا یا آخرت دی کوئی چیز منگا, دنیا دی کوئی چیز دیو گے یا آخرت دی کوئی چیز دیو گے. ہشام رحمہ اللہ فرمان دے نے کہ میں آخرت دا تے مالک ہی نہیں, میں تے دنیا ہی دے سکنا, دنیا دی جو چیز منگنی ہے منگ لو. اللہ اکبر. ایک عالم دی شان, ایک قاری دی شان, ایک اللہ والے دی عظمت. او دنیا دے سامنے بھکاری نہیں بندا, لوگاں دے سامنے ہاتھ نہیں پھیلاندا. جواب دیندے نے ما سألت الدنیا من یملکها فکیف اسألها من لا یملکها. ہشام اج تک کہ میں دنیا دا سوال تے اس ذات دے کولو بھی نہیں کیتا جو ساری کائنات دا مالک ہے, تیرے کولو دنیا میں کس طرح منگ لواں. محترم بھائیو, اللہ توفیق دے کہ ساڈا بھی قرآن دے نال ایسا تعلق بنے. اج سارا گھرانہ کمان والا, سارے گھر والے محنت کرنے والے, لیکن روزی پوری نہیں ہوندی. لیکن جس وقت اس سے مسلمان دا تعلق سی اللہ دے نال, اللہ دے قرآن دے نال, پھر دنیا پیچھا کر دی سی. اج مسلمان اپنی پہچان کھو بیٹھا. ایک کافر نو کھڑا کر دیو, ایک یہودی, ایک ہندو, ایک سکھ, ایک کافر, ایک مسلمان. پہچان سکھ بھی اپنی رکھدا ہے, سر تے پگڑی ہے, لمبے لمبے وال نے. ہندو دی اپنی پہچان, عیسائی دی اپنی پہچان صلیب دے ذریعے. لیکن مسلمان نے اپنی پہچان ہی گوا دیتی. مسلمان دا چہرہ دیکھو, مسلمانہ جیسا نہیں. اس دا لباس دیکھو, مسلمانہ جیسا نہیں. اس دا کاروبار دیکھو, اس دا لین دین دیکھو, اس دی معاشی اور معاشرتی زندگی دیکھو. پیارے بھائیو, ایک او مسلمان سن جنہ دا اللہ دے قرآن دے نال تعلق سی, انہاں دیاں زندگیاں نو دیکھ کے لوگ اپنے مذہب تبدیل کر لیا کردے سی, لوگ مسلمان ہو جایا کردے سی. ہندا دا نام کس نے نہیں سنیا؟ ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیوی. ابو سفیان جو اجے مسلمان نہیں سی ہوئے, فتح مکہ دے موقع تے مسلمان ہوئے. ہندا غزوہ احد دے اندر سیدنا حمزہ دا کلیجہ چبانے والی, اللہ اکبر, مسلح کرنے والی,
اسلام اور مسلمانہ دے خلاف اتنا بغض رکھنے والی ابو سفیان مسلمان ہو گئے. اپنے شوہر دی داڑھی تو پکڑ کے کھینچ کے کہندی ہے کہ اے بزدل ڈر کے مسلمان ہو گئے ہو. اس بزدلی دی زندگی دے نالو بہتر سی کہ لڑ کے جان دے دیں دے. اسلام تے کوس رہی ہے, کیوں مسلمان ہوئے ہو. رات گزر رہی ہے, صبح اے ہی ہندا اٹھی ابو سفیان نو کہندی ہے رضی اللہ عنہ محمد دے کو لے چلو کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنی ہے. ابو سفیان فرماندے نے ایک رات دے اندر اتنی تبدیلی, ایک رات دے اندر اتنی تبدیلی کس طرح آ گئی. جواب دیندی ہے کہ میں رات محمد دے یارانو بیت اللہ دے اندر عبادت کردیاں دیکھے ہے. جس وقت دا یہ گھر بنیا ہے اس وقت تو لے کے آج تک اس گھر دے اندر اتنی عبادت نہیں ہوئی جتنی محمد دے یاراں نے ایک رات دے اندر عبادت کیتی ہے. رات اس نانو میں دیکھیا ہے کوئی قیام دے اندر سسکیاں لے رہا ہے, کوئی سجدے دے اندر آنسو گرا رہا ہے, کوئی رو رہا ہے, کوئی مناجات کر رہا ہے. تو سو گیا, میں ساری رات انہاں دے عمل نو دیکھیا, انہاں دے کردار نو دیکھیا اور میں اس نتیجے تے پہنچی کہ رب کبریا دی قسم ہے اے لوگ کدی جھوٹے نہیں ہو سکتے. لیکن آج ساڑی مسلمانہ دی تے پہچان ہی ختم ہو گئی. پیارے بھائیو, وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر, ہم خار ہوئے تارکے قرآن ہو کر. آج دنیا دے اندر مسلمان ذلت دی زندگی, پستی دی زندگی اور اللہ رب العزت دی طرفوں آزمائشاں مسلمانہ دا مقدر کیوں؟ دنیا کفر مسلمانہ دے اوپر غالب کیوں؟ اوہی کفر جو مسلمانہ دے حکمرانہ دے نام سن کے کمب جایا کردہ سی, ڈریا کردہ سی. اللہ اکبر, اج اوہی کفر ہے جو مسلمانہ نو چکی دی اندر پیس لیا ہے. مسلمان دا خون پانی دی طرح بہایا جا رہے ہیں اور مسلمان بزدلی دی زندگی. سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ دی بات یاد آئی. رستم دے دربار دے اندر پہنچے, مذاکرات دے واسطے سفیر بن کے گئے نے, کلین بچھے ہوئے نے, دنیا دی خوب ریل پیل ہے, مرعوب کرنا چاہا, ننگی تلوار پکڑی ہوئی ہے, گھسیٹ دے جا رہے نے, کلینا نو چیر دیا ہوئے ہیں. رستم دے سامنے پہنچے, ایرانی فوج دا کمانڈر سامنے جا کے کھڑے ہوئے, چھلانگ لگائی اور برابر ترخت دے اوپر آ کے بیٹھ گئے. لوگ کہندے نے عرب بدو ہے, دربار دے احترام دا بھی پتہ نہیں, بادشاہاں اور سرداراں دے وقار دا اندازہ نہیں. سیدنا مغیرہ فرماندے نے کہ میں جس نبی دا غلام ہاں وہ پیغمبر بھی سانو اپنے نال بٹھاندا ہے, اس دی کی حیثیت ہے. میں خود نہیں آیا, تسی بلایا ہے تے آیا ہاں. سن لو, السلام علی من اتبع الہدی, اسلم تسلم. اپنی شرائط پیش کیتیاں کہ مسلمان ہو جاؤ عزت پا جاؤ گے, اگر مسلمان نہیں ہندے پھر جزیہ اور ٹیکس دیو, اگر اے بھی نہیں تے پھر ساڑیاں تلواراں فیصلہ کرن گیاں. رستم حقارت دے نال دیکھدا ہے, کہندا ہے اے تلوار جس نو لپیٹن دے واسطے ٹاکیاں نے, کپڑا بھی پورا نہیں, پھٹے ہوئے کپڑیاں دے اندر لپیٹیاں ہوئیاں تلواراں, اے مقابلہ کرن گیاں. سیدنا مغیرہ فرماندے نے اس تلوار دے کپڑے نو نہ دیکھ, اس دی دھار نو دیکھ. اور نال فرماندے نے جس وقت رستم نے انہیں سخت جواب سنے, سوال کردا ہے کہ عرب تے بڑے بزدل سیں, عرب تے بڑے ڈرپوک سیں, بڑے کمزور سن, مقابلہ کر نہیں سی سکتے. اور تاریخ بھی اس بات دی شاہد ہے. جس وقت ابرہ بیت اللہ تے حملہ کرن دے واسطے آیا, بیت اللہ دے متولی عبد المطلب پیارے پیغمبر دے دادا مقابلہ نہیں سی کیتا, بلکہ کیا سی کہ اٹھ مینو واپس کر دیو, جو میرے اٹھ تسی گھیرے نے, بیت اللہ دا خدا آپ پہ مقابلہ کرے گا. مغیرہ رضی اللہ تعالی عنہ نے جس وقت رستم نے کیا کہ عرب تے بڑے بزدل سی, مقابلہ نہیں سی کر سکتے, اج اتنی جرت کس طرح آ گئی, قوت اور طاقت کس طرح آ گئی. سیدنا مغیرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اللہ نے ساڈے اندر جو نبی بھیجا ہے اس نبی نے سانو قرآن سکھایا ہے, اور اس قرآن دی وجہ تو سانو موت اتنی محبوب ہو گئی ہے جتنی تہانو دنیا دی زندگی محبوب ہے. اسی تے شہادت دے طالب ہیں. پیارے بھائیو, اے جرت, اے ایمانی غیرت اس وقت
سی مسلماناں دے اندر جس وقت مسلمان دا تعلق قرآن دے نال سی، اللہ رب العزت سانو قرآن مجید دے نال او تعلق جوڑن دی توفیق نصیب فرمائے۔ اے تے دنیا دے اندر مقام ہے کہ بڑے بڑے چودھری، بڑے بڑے سردار، بڑے بڑے ایم این اے، ایم پی اے پیچھے کھڑے نے، اور چھوٹا جا 7 8 10 سال دا بچہ مسلح تے کھڑا ہے، مسلح نبوت تے کھڑا ہو کے امامت کروا رہے ہیں۔ اے دنیا دے اندر اللہ نے اعزاز بخشیا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اج اس پنڈ دی سطح دے اندر کوئی سٹیج سجیا ہوئے، کسی بچے نو بلا کے سٹیج تے انعام ملے، اس دا باپ بھی خوش ہو جائے گا، بیٹا بھی فخر دے نال سر بلند ہو جائے گا۔ اس نالو تھوڑا جا اگے جائیے، تحصیل سطح تے، ضلع سطح تے، ملکی سطح تے اور عالمی سطح تے، لیکن وہ کیسا منظر ہوئے گا کہ جس وقت جناب آدم تو لے کے قیامت تک آن والا ہر انسان موجود ہوئے گا، اور اللہ دی طرفوں اے اعلان ہوئے گا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، کہ اے حافظ قرآن، اے عالم ربانی، اے قاری قرآن، اے عالم ربانی، قرآن تے عمل کرنے والے عامل قرآن، اج فرشتیاں دی صف دے اندر تینوں کھڑا کیتا جائے گا، انساناں دی صف دے اندروں نکال کے، خاکیاں دی صف دے اندر کھڑا نہیں ہونا، نکل خاکیاں دی صف دے اندروں اور آ جا اس صف دے اندر جس صف دے اندر جبریل کھڑے نے، میکائیل کھڑے نے، اللہ دے نورانی ملائکہ کھڑے نے۔ پیارے بھائیو، کتنا بڑا اعزاز ہے۔ اللہ رب العزت دی طرف دوسرا اعلان ہوئے گا، اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأها۔ اے میرے بندے، دنیا تے تو قرآن پڑھدا سی، چار چک دی مسجد دے اندر بیٹھن والے چند افراد سن دے سی، تو قرآن پڑھدا سی، چند افراد تیرا قرآن سن دے سی، آج تو پڑھ میرے سامنے اور جنت دیاں سیڑھیاں چڑھنا شروع ہو جا۔ اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا، قرآن پڑھدا جا اور جنت دی سیڑھیاں چڑھدا جا۔ فإن منزلتک عند آخر آیت تقرأها، جس جگہ تے اللہ دا قرآن دی آخری آیت ہوئے گی، اس جگہ تے جنت دے اندر تیرا مقام ہوئے گا۔ اللہ رب العزت نصیب فرمائے۔ اجے اعزازات ختم نہیں ہوئے، قرآن خود آئے گا، آ کے کہے گا یا رب حل، اے اللہ اس نو عزت عطا فرما، اے اللہ اس نو زیور دے نال آراستہ فرما۔ فیلبس تاج الوقار، اللہ رب العزت دی طرف نورانی تاج رکھ دیتا جائے گا اس دے سر دے اوپر۔ قرآن کہے گا یا رب زدہ فیلبس حلۃ الکرامہ، اللہ رب العزت دی طرفوں پورا نورانی لباس، جنتی لباس پہنا دیتا جائے گا۔ قرآن کہے گا یا اللہ اجے بھی بس نہیں، اے پروردگار اس اپنے بندے تے ہمیشہ واسطے راضی ہو جا۔ فیرضی عنہ، پروردگار ہمیشہ دے واسطے اپنے اس بندے تے راضی ہو جان گے۔ میرے بندے تو میرے تے راضی، میں تیرے تے راضی۔ اجے بھی بس نہیں، اللہ سبحانہ و تعالی دے سامنے اس حافظ قرآن دے والدین نو لیاندا جائے گا، اور اس والدین نو ایسا لباس پہنایا جائے گا کہ پوری دنیا دیاں دولتاں لا یقوم بہما الدنیا، دنیا دی سارے خزانے، ساریاں دولتاں جمع کر لیاں جان، حافظ قرآن دے والدین نو پہنائے جانے والے لباس دی قیمت نو نہیں پہنچ سکتے۔ اللہ رب العزت سانو نصیب فرمائے، پروردگار ساڈی اولاد نو حافظ بنائے، عالم بنائے، اللہ دے قرآن دا قاری بنائے۔ محترم بھائیو، جنہاں لوگاں نو یہ حقیقت سمجھ آ گئی، دنیا دی دولت ختم ہو جانے والی، دنیا دی دولت سدا نہ رہنے والی، خالی ہاتھ انسان دنیا تو جا رہے ہے۔ ایک وہ باپ ہے کہ جس دا بیٹا ہاں دنیا دی تعلیم بھی دلواؤ، لیکن اول مقدم سب تو پہلا نمبر اللہ دے قرآن دا، قرآن بنیاد ہوئے، بچپن دے اندر ایک قرآن اس سینے دے اندر محفوظ ہوئے۔ کتنا خوش نصیب ہے وہ بچہ، حافظ امیر حمزہ، اللہ رب العزت اس بچے نو عالم ربانی بنائے، پروردگار اس دے والدین نو سعادتہ نصیب فرمائے، اور جس قدر اے بچہ خوش نصیب ہے، میں سمجھنا کہ او استاذ بھی خوش نصیب ہے کہ جس نے اس بچے تے محنت کی تھی، جس نے اس بچے نو اس مقام تے لیا کے کھڑا کیتا۔
کہ اج وہ حافظ قرآن ہے، اللہ رب العزت ان اساتذہ دی محنت نو بھی قبول فرمائے۔ محترم بھائیو، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان، ان للہ اہلین من الناس، پیارے پیغمبر فرمان دینے کہ لوگوں، کچھ لوگ اللہ دے نے، کچھ لوگ اللہ دے اپنے نے، اہلین اللہ دے اہل نے۔ صحابہ پوچھتے نے من ہم یا رسول اللہ، یا رسول اللہ کون لوگ نے؟ فرمایا ہم اہل القرآن، اہل اللہ و خاصتو، جڑے اللہ دے نے، جڑے اللہ والے نے، جڑے رب دے اپنے نے۔ اللہ اکبر۔ اج تھانے دے اندر مجرم 4-5 کھڑے ہون تے تھانے دار کہہ دے کہ اے سیڈ تے کر دیو، اے میرا جے، اینو وکھرا کر دیو، اینو علیحدہ کر دیو، اے میرا جے۔ تے جس دے بارے اللہ کہہ دین، پروردگار کہہ دین کہ اے میرے نے، اے میرے نے، اہل القرآن ہم اہل اللہ، قرآن والے او اللہ دے نے، وخاصتو اللہ دے خاص نے۔ اللہ رب العزت سانو انہاں دے اندر شامل فرما دے۔ محترم بھائیو، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اج کتنے مسلمان حج دا شوق ہے، عمرے دی تڑپ ہے، قرآن مجید سکھن دے واسطے مسجد دے اندر آنے والا، پیارے پیغمبر دا فرمان فرمایا جو اللہ دے قرآن نو سکھن دے واسطے مسجد دے اندر آیا، فَأَجْرُهُ كَأَجْرِ الْحَاجِّ تَامًّا حَجَّتُهُ، فرمایا جو اللہ دے قرآن نو سکھن واسطے مسجد دے اندر آیا، اس نو اللہ اتنا اجر عطا فرما دینے جتنا ایک مکمل حج کرنے والے نو اللہ اجر و ثواب عطا فرما دے۔ اللہ دے رستے دے اندر جان دے دینا، مجاہد فی سبیل اللہ، کتنی عظمت ہے مجاہد دی۔ اللہ دے پیغمبر فرما دینے جو مسجد دے اندر آیا قرآن نو سکھن دے واسطے، فرمایا فَهُوَ بِمَنزِلَةِ الْمُجَاهِدِ فِي سَبِيلِ اللَّهِ، اللہ دے رستے دے اندر جہاد کرنے والے مجاہد دے قائم مقام ہے، اس دے مقام و مرتبہ تے ہے۔ اللہ رب العزت سانو بھی اس رستے تے چلا دے۔ من خرج فی سبیل اللہ یطلب فیہ علما سہل اللہ لہ بہ طریقا الی الجنہ، گھر دے اندروں نکلا ہے اللہ دا قرآن سکھن دے واسطے، اللہ فرمان دے نے میرے بندے اے تیرا رستہ جو زمین تے تو چل کے اللہ دے قرآن نو سکھن واسطے طے کر رہے ہیں، میں تیرے اس راستے نو جنت دا راستہ بنا دیاں گا۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کتنے سارے فرامین نے اس موضوع تے، میرے پیارے بھائیو مشائخ موجود نے، انہاں دے خطابات ہون گے تفصیل دے نال، میرا صرف ایک پیغام ہے کہ لوگو دنیا دے اندر اس نالو بڑا اعزاز کوئی نہیں، اور آخرت دے اندرو اس نالو بڑا انعام کوئی نہیں۔ بہت بڑی سعادت ہے کہ اللہ اولاد نو حافظ بنا دے، قاری بنا دے، اور پھر عالم بنا دے، قرآن دا فہم نصیب فرما دے، قرآن دے مطابق زندگی گزارن والا بنا دے۔ صرف فیشنی حافظ لوگاں نو دکھان واسطے، ڈگری لین واسطے، نام دے نال صرف حافظ لکھوان واسطے، پیارے بھائیو جس قدر انعامات بے شمار نے، اللہ دے دین تو ہٹ جانے والا، اس قرآن تو تعلق توڑ لینے والا، پھر اس دے واسطے وعیداں بھی بڑیاں سخت نے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، دنیا تے بینا سی، قیامت والے دن نابینا کر کے اللہ اٹھان گے۔ جس نے قرآن تو اعراض کر لیا، دنیا دی زندگی اللہ تنگ کر دیں گے، گزرانے زندگی اور معیشت رب تنگ کر دیں گے۔ پیارے پیغمبر فرمان دینے، صحیح بخاری دی روایت، فرمایا میں ایک شخص نو دیکھیا لیٹیا ہویا ہے، فرشتے نے پتھر اٹھا کے سر تے ماریا، سر بالکل پیس کے ریزہ ریزہ ہو گیا، پتھر دور چلا گیا، فرشتے نے پتھر اٹھایا، دوبارہ لے کے آیا، جتنی دیر دوبارہ واپس آیا سر دوبارہ صحیح ہو گیا ہے، دوبارہ ماریا گیا، اسی طرح سر پیس گیا۔ پیارے پیغمبر فرمان دینے میں پوچھا کون ہے بد نصیب؟ دسیا گیا کہ الذی یأخذ القرآن، اے وہ شخص ہے جس نے قرآن نو سیکھیا، فیرفضہ، پھر اس قرآن تو منہ موڑ رہا، حتیٰ کہ فرضی نماز تک چھوڑنی شروع کر دیتی، فرضی نماز تو بھی غافل ہو گیا۔ محترم بھائیو، اللہ رب العزت کو دعا ہے کہ پروردگار جو سنیا ہے سنایا ہے اللہ اس تے عمل دی توفیق نصیب فرمائے۔ پروردگار سانو اپنی اولاداں نو قرآن دی دولت اس تے لگان دی اللہ توفیق نصیب فرمائے۔
جو بچے پڑھ چکے نے اللہ انہاں نو قرآن نو یاد رکھن دی توفیق بخشے اور مزید اس علم دے اندر اللہ ترقی نصیب فرمائے. جو پڑھ رہے نے اللہ انہاں نو کامیاب کرے. جو چھوٹے چھوٹے ننے مننے پھول نے اللہ انہاں سارے نو حافظ قرآن بنائے. والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنائے اور مرن تو بعد بھی قبر دے اندر روشنی دا اللہ ذریعہ بنائے. قیامت والے دن دیاں عزتاں اور وقار دا رب سبب بنائے. واقول قولی ھذا وآخر دعوانا الحمد